میرے وس چ ہوندا، سونہہ رب دی، سارے بدل رواج وکھائیاں۔ واہ۔ کائنات دے ہاسے مل لے کے تہانوں خلق دا تاج پوائیاں۔ یار، واہ، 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 واہ۔ اور تہاڈے در تائیں غربت پہنچ نہ سکدی۔ ایتھے آ۔ تہانوں انج معراج کرائیاں، تہانوں اصغر حاتم طائیاں دے کائنات محتاج بنائیاں۔ واہ، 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 پیر واہ۔ زبردست۔ بھائی واہ۔ ہوندا کدی کدی ہسن نصیب وچ، نہیں تاں سالم سال روئیندا ہے۔ ایتھے ویکھ۔ ایتھے، ایتھے، ایتھے بات۔ توجہ ساڈی تیرے آ۔ اور ہوندا کدی کدی ہسن نصیب وچ، نہیں تاں سالم سال روئیندا ہے۔ دل سکدا ہے اساں اجڑیاں دا، کٹھا کہیں نوں جدن وکھیندا ہے۔ ہائے ہائے۔ اور ساڈی قسمت ہے ساڈے نال اصغر۔ واہ۔ مڑ ذہن اچ جدن سچیندا ہے، تتی لگے نہیں وا میرے سجناں نوں، بس اتنا آکھ چھڑیندا ہے۔ بھائی اللہ یار، بہت پیارا ہوا۔ اور کہ میری مدت توں خبر نہ لئی نے، اسے پاروں میں پریشان ہاں۔ واہ۔ میری مدت توں خبر نہ لئی نے، اسے پاروں میں پریشان ہاں۔ جیڑھا کوئی نہیں ہسیا زندگی وچ، اس بشر دا میں ارمان ہاں۔ ہائے ہائے۔ واہ، واہ۔ اور جتھے قید ہن ہاسے مدتاں توں، میں دلبر او زندان ہاں، گستان ہاں اصغر خوشیاں دا، انجے ملخ تے کان انسان ہاں۔ واہ، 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 ایہہ گل ہے۔ خان صاحب، اک گل ویکھنی ہے کہ واصف صاحب، تہاڈی نظر کہ کیتی وسن دی جتنی کوشش اصغر، ویوم اتنا ڈھیر اجڑدا۔ ہاں۔ کیتی وسن دی جتنی کوشش اصغر، ویوم اتنا ڈھیر اجڑدا۔ ہوندا علم جے میں ناشاد رہساں، وڑ عشق دے قطعاً نہ وڑدا۔ واہ، واہ۔ جے دیندو درشن مینوں رب اکبر، میں ہجر دی اگ نہ سڑدا، یا رب جے خاکی نہ ہوندم، تیرے عرش تے آن اپڑدا۔ واہ۔ اور اس آونا ہا، اس آونا ہا میرے دل کملے، جو ہن ارمان سجائے چا۔ دتے جھاڑو پلکاں نال اصغر، راہواں تے پھل وچھوائے چا۔ اور چن تارے رب نوں پئے آکھن، مہمان دیدار کرائے چا۔ ساڈے بنن دے مقصد حل ہوسن، پچھے بے شک شکل لکائے چا۔ واہ۔ اور ڈوگر صاحب، کہ سدا تے ایتھے بختاں دے جھنگ ای نہیں رہنے۔ واہ واہ واہ۔ سدا تے ایتھے بختاں دے جھنگ ای نہیں رہنے، سدا ایتھے غربت دے ڈنگ ای نہیں رہنے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سدا تے ایتھے بختاں دے جھنگ ای نہیں رہنے، سدا ایتھے غربت دے ڈنگ ای نہیں رہنے۔ واہ، واہ۔ زمانے دے مہنے تینوں رج کے کھمسن، سدا تیرے اصغر اے سنگ ای نہیں رہنے۔ واہ، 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 واہ۔ اور کہ نت لوک ہسینا اصغر تے، واہ واہ تیرا یار یارانہ۔ واہ۔ خان صاحب، کہ نت لوک ہسینا اصغر تے، واہ واہ تیرا یار یارانہ۔ میں مست ہاں تیری مستی اچ، مینوں آہندن لوک دیوانہ۔ دیوانہ۔ اور تیری یاد توں غافل کافر ہن۔ ہاں۔ تیری یاد توں غافل کافر ہن۔ مینوں ملیا ہے عجب خزانہ، توں میرا ہے، میں تیرا ہاں، انجے سڑدا ہے مفت زمانہ۔ واہ۔ اور آصف ڈوگر صاحب دی فرمائش اک بند کہ جیندے سجناں ٹوٹے کر چھوڑن، میں او بدبخت اک ونگ آں۔ واہ، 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 واہ۔ جیندے سجناں ٹوٹے کر چھوڑن، میں او بدبخت اک ونگ آں، جیڑھی اج تائیں پوری نہیں ہو آئی، میں او بدبخت امنگ آں۔ امنگ آں۔ اور جیڑھی کٹی ہوئی لٹ کے پاڑ چھوڑے، واہ، واہ، واہ۔ میں او بدبخت پتنگ آں، جیڑھا رنگ اصغر بدرنگ رہے، میں او بدبخت ملنگ آں۔ واہ، واہ۔ آخری شعر کہ ساری زندگی جس نوں اکھیاں اچ میں کجلے وانگ سجایا ہے۔ آہا، آہا۔ ساری زندگی جس نوں اکھیاں اچ میں کجلے وانگ سجایا ہے، جیندی ہر اک گل تے جی کیتی، جیندا حکم نہ کوئی ٹھکرایا ہے۔ واہ، واہ۔ سانگ قطعاً بنایا نہیں زندگی اچ، اس اتنا سبق سکھایا ہے، اوہدے ڈنگن دا اصغر دکھ کوئی نہیں، اس اپنا ظرف وکھایا ہے۔ واہ، واہ۔ والسلام۔ واہ، واہ۔ واصف بھائی دی فرمائش تے اک بند کہ میری زندگی دے لقمان جداں اراں ویندے نہیں پرتی کے۔ واہ۔ واہ۔ میری زندگی دے لقمان جداں اراں ویندے ای نہیں پرتی کے، میرے ہاں تے ہجر آ لوٹدا اے لہو نت ارمان دا پی کے۔ واہ۔ واہ۔ تے تنہائی دی ظالم بھیڑ دے وچ جیندے پئے آں ہن دھکڑی کے، پراں مک ونجے زندگی بہتر اے، کی کرنا اے اصغر جی کے۔ واہ، واہ۔ زبردست۔ اٹھ جا۔ ایہہ ٹھیک۔